الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما خلقت الجن والإنس إلا ليعبدون صدق الله العظيم درود شریف پڑھ لیں اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ توڑے اس علاقے دے اندر پہلی دفعہ حاضری نصیب ہو رہی ہے۔ چند منٹ توڑے سامنے چند معروضات پیش کرن دا ارادہ رکھ دا اللہ حق گل کہہ سکن دی توفیق نصیب فرمائے۔ قرآن مجید دی تکمیل حافظ کلیم اللہ انہوں نے کی دیئے۔ یقین منو دنیا وما فیہا دا سارا خزانہ انہیں سمجھو انہاں اپنے سینے کے محفوظ کر لے۔ بڑی مبارک برکت والی ایک کلام ہے۔ اللہ تبارک و تعالی دا کلام برکت والا ہے، اور جس دے سینے دے اندر ایک کلام محفوظ ہو جائے وہ بندہ بھی مبارک بن جاتا ہے۔ اس واسطے اج دی اس نشست دے حوالے نال کلیم اللہ حافظ کلیم اللہ مبارک باد دا بھی مستحق ہے کہ کوئی نہیں ہے نہیں؟ چونکہ قرآن مجید دے بارے چند معروضات پیش کرنی ہیں، ایک گزارش کر دیا، ممکن ہے تو انہوں چنگی نہ لگے، ہو سکتا ہے پسند آ جائے۔ ایک کتاب اللہ دی اے جڑا قرآن ہے، اس دا ادب تے احترام اے ہے بھئی اس نو بندہ ٹیک لا کے نہ سنے۔ ادب ہے دا بندہ ٹیک لا کے پیا ہوئے تو جنے انہیں بھی کنڈ نہیں لیندے۔ کیوں جی؟ کسی کا عذر ہے تو وہ علیحدہ بات ہے،
ہاں معذرت کے ساتھ اگر تھوڑا سا آگے تشریف لائیں تو مجھے بہت خوشی ہو جائے گی. میں آپ کا مہمان بن کے آیا ہوں, میرا تھوڑا سا حق ہے نا, اتنا تو حق ہے کہ آپ مجھے محبت دیں بس. اللہ آپ کو جزا خیر دے. ٹیکا لا کے قرآن نہیں سنیا جاندہ, اے یاد رکھو. شیطان بڑا خبیث ہے, وہ حملہ کرتا ہے, وہ بندہ ٹیک لیندہ ہے تو پھر سوچ گئی, توجہ ہٹ جاندی ہے تے قرآن دی بے ادبی ہے, قرآن دی قدر نہیں, محسوس نہیں کرنا جی. جیرا بندہ قرآن مجید پڑھ ہے اس نو اپنے سینے دے اندر محفوظ کر ہے. ایک اعزاز اس نو اے مل ہے بھئی اس نو دنیا دے لوگ پگڑی بنے دن, دستار بندی ہوندی ہے, پگڑی بنائی جاندی ہے. اس واسطے کوئی عالم, کوئی شیخ, کوئی بزرگ, بڑا آدمی او آ کے او دے سر تے دستار فضیلت رکھ دیں اور اس دی بڑی قدر ہوندی ہے. تو میں ایک مثال نال سمجھاواں. ساڑھے میاں والی دے اندر, میں میاں والی تو ہاں, کوئی بندہ بزرگ فوت ہو جائے, توجہ کرنی ہے ذرا, بزرگ فوت ہو جائے, والد فوت ہو جائے, اس دے بیٹیاں وچوں کسی ایک بیٹے دے سر تے پگڑ رکھیا جاندہ ہے. پتہ نہیں تواڈے پاس ہے رواج کے نہیں, پگڑی رکھی جاندی ہے اس دے سر تے. اس پگڑی رکھن دا مطلب ساڈے کول اے ہوندا ہے بھئی والد تو بعد اے بندہ ہن انہی طرح قابل قدر ہے اور انہی طرح اے دی عزت ہے جی میں اس دے والد دی عزت آئی. انہی ہوندا نا, باقی بھائی, باقی بہنا, باقی کنبے قبیلے والے, اس بندے نو جیتے سر تے پگڑ رکھیا گیا ہے, پگڑی بدھائی گئی ہے, لنگی باندھی گئی ہے جس کے سر پہ, او انج ہے جی میں ایدہ والد آئی, اسے حیثیت نال اچھنو سا ویکڑا ہے. تے یقیناً جیرے بندے نو پگڑی بندھائی جاندی ہے, اس بندے دے سر تے بات ذمہ داری بھی ہوندی ہے کہ تو اگر سارے بھائیاں دا, بہناں دا بڑا بن رہے ہیں تے بات انہاں دا حال احوال پوچھنا بھی تیرا فرض ہے, انہاں دی خوشی غمی دے موقع تے انہاں دا اگوان تے لیڈر بننا بھی تیری ذمہ داری ہے. انہاں ہوندے کہ کوئی نہ. انہی طرح یاد رکھو جیرا بندہ اللہ دے قرآن نو اپنے سینے دے اندر محفوظ کرتا ہے, علاقے دے لوگ, خاندان دے لوگ, محلے دے لوگ, سوسائٹی دے لوگ, معاشرے دے لوگ او دے سر تے آ کے پگڑی بن دین, اس نو عزت دین دین, اس دا احترام کر دین, تو اس نو آدین بھائی یاد رکھ جیری وجہ تو اسا تیرے سر تے پگڑی بن رہے ہیں او اے اللہ دا قرآن, جی میں اسا قرآن دی قدر کر دیا انجا اسا تیرے نال بھی محبت نال پیش آمنا ہے. اے تو ہو گیا دنیا دا معاملہ. تے قیامت دا معاملہ, اللہ اکبر, اے ایسی کتاب ہے, ایسی کتاب ہے, اس دے نال جیرے بندے نے تعلق بنایا ہے تے نسبت بنائی ہے تے اپنے سینے دے اندر اس نو محفوظ کیتا ہے, یقین کرو ساریاں چیزاں چھوڑ ویسن پر قرآن ساتھ نہیں چھوڑیندا. میں حدیث پیش کردہ توڑا ایمان تازہ ہو ویسی. تساں سن دے رہندے ہو حدیث پاک, مشہور حدیث ہے ایک, حافظ قرآن دے والد نو اعزاز دیتا جائے گا قیامت دے دن, تاج پہنایا جائے گا, اور دی روشنی سورج دی روشنی دی طرح ہوئے گی وغیرہ وغیرہ. بالکل حدیث صحیح ہے, تو سن دے رہندے ہو, بالکل بہترین حدیث ہے. پر میں تو ایک اور حدیث سنیں دا, او محض حافظ قرآن دے نالے, حافظ واسطے حدیث ہے, او توجہ نال سنو, ایمان تازہ ہو جائے گا. دنیا تے بھی ایدی پگڑی تے آخرت دے اندر بھی ایدی پگڑی کیویں ہونی ہے جی. اللہ توجہ کر, اللہ دے پاک پیغمبر صلی اللہ, بھئی آپ میرے مزاج سے واقف نہیں ہیں, میں آپ کے مزاج سے واقف نہیں ہوں, پہلی ملاقات ہے, لیکن میری خواہش ہے
آپ میرے نام کے نعرے نہ ماریں، کسی کے نام کے نعرے نہ ماریں، اگر کوئی بات دل کو لگ جائے تو سبحان اللہ کا جی کہہ دے تو کہہ دینا سبحان اللہ، اس کا بھی کوئی مسئلہ نہیں ہے۔ ضروری کام یہ ہے کہ جب اللہ کے نبی کا نام مبارک ہے تو صلی اللہ علیہ وسلم آپ نے پڑھنا ہے۔ پڑھو گے؟ تعاون کرو گے نا انشاءاللہ؟ جی۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم یجیء صاحب القرآن یوم القیامہ، قیامت دا دن لگا ہونے 50,000 سال دا دن ہے۔ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا یحشر الناس عفاة عراة اللہ، او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ او جرا 50,000 سال دا دن ہونے اور دے اندر لوگاں دا لباس بھی کوئی نہیں ہونا، ختنہ بھی کوئی نہیں کیتا ہونا، اور جنہیں ماں دے پیٹ جو بچہ پیدا ہو کے دنیا تے آندہ ہے، انہیں قبر دے پیٹ جو نکل کے میدان معاشر دے اندر بندہ ہونا ہے، کوئی لباس کوئی نہیں، کوئی کپڑا کوئی نہیں، کوئی چھاں کوئی نہیں، کوئی سہارا کوئی نہیں، افراتفری دا عالم ہونا ہے۔ تے ہر بندے دے منہ وچ ایک ہی لفظ ہونا رب نفسی رب نفسی، اللہ سونا میرا خیال کرے، میرا خیال کرے، میرا خیال کرے۔ باپ بیٹا اس نو اپنی لگی ہونی ہے اولاد دا پتہ نہیں ہونا، ماں تو انہوں اپنی لگی ہونی ہے بچیاں تے بچہ دی فکر کوئی نہیں ہونی، حتیٰ کہ خاوند دے اس نو بیوی دی پرواہ کوئی نہیں ہونی، بیوی خاوند دا تا پتہ کوئی نہیں ہونا۔ اللہ دا قرآن مختلف مقامات گل دس دے، اس دن جس وقت افراتفری دا عالم ہو رہے، کوئی بندہ بھی کماون والا کوئی نہیں ہونا۔ جیرا بندہ اللہ دے قرآن نو سینے دے اندر چا سمجھدا ہے اور سجیندا ہے، اتھے آ کے محفوظ چا کردا ہے تے یاد کر لیندا ہے۔ اللہ دے پاک پیغمبر نے ترمذی شریف دی حدیث سے حوالہ دیکھ سکتے ہو، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا صاحب القرآن یوم القیامہ، حافظ قرآن میدان قیامت دے اندر جس وقت پہنچنا ہے، اتنے کھڑا میدان قیامت دے اندر تھر تھر کمرے، پتہ نہیں کہ ہونا میرے نال، پتہ نہیں میرے بارے اللہ پاک کے فیصلہ کر دینا، اجیہ سوچ رہے ہونے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا ایڈو قرآن آ بجنا ہے اللہ دے دربار دے اندر، تے اللہ دے دربار دے اندر اللہ دا قرآن آ کے اکسی فیقولو یا رب حلی فیلبس تاج الکرام۔ اللہ اکبر۔ کوئی گل میری سمجھ آندی پئی ہے؟ ہن تھوڑا جہا ہور نیڑے ہو وجاؤ۔ میں گیا منڈی بہاؤدین بیان کرنا، تھانوں ایک گل سناواں ذرا۔ پہلی دفعہ جی میں تسی مینوں نہیں جاندے، میں تانوں نہیں جاندا، پہلی دفعہ مولانا صاحب نال پہلی ملاقات ہوئی ہے۔ گڈی سیکنڈ فلور تے منڈی بہاؤدین بالکل سٹی دے اندر سیکنڈ فلور تے مسجد آئی، اساں تلے پہنچے، گڈی کھڑی کی تھی، میں تے اساں کال کی تھی، مولانا صاحب نے مسجد دا ایک خادم آئی، بزرگ آدمی ہے سفید ریش، انہوں تلے بھیجیا بھئی جاؤ تے مولانا صاحب نو لے آؤ۔ اساں میں گڈی تو تلے لتھیا تے او میرے نال ہائی، میرا بہنو ہی ہے جرا گڈی چلا رہا ہے، رات دا ٹائم ہے عشاء دا، تے اس اجے گڈی چ بیٹھا آئی تے او بندہ مینوں جرا اتوں لتھیا ہے نا، اس مینوں یہ ہاتھ ملایا، ہاتھ ملا کے تے گڈی نہیں ویکھے، میں بجھ گیا بھئی یہ ہوں لبھیندا پیا بھی مولوی پتہ نہیں کتھے، بھئی مولوی پتہ نہیں کتھے۔ خیر آخر جی وہ عزیر شاہ صاحب گاڑی میں ہیں، میں کہا جی میں فقیر ہوں۔ اچھا آپ ہیں؟ اچھا اس تو بعد نا جی اس میرا ہاتھ نہ پہ آکے آؤ جی،
اتنے چلے گئے. مولانا صاحب جس کے پاس گئے تھے اس نے بھی مجھے نہیں دیکھا ہوا تھا, وہ بھی نا انج ملیا ہے, آخر جی تشریف رکھو جی, بہ گئے. بہرحال اس چائے پانی دیتا سانو, آخر جی روٹی بعد, میں کہا بعد. اچھا چائے پانی کرائی, اس چائے پانی تو بعد مسجد عشاء دی نماز کا ٹائم ہو گیا. توجہ نال گل سنی, بڑی مزے کی گل ہے. مسجد نماز کا ٹائم ہو گیا, جماعت کھڑی ہو گئی, کوئی بندہ ہی نہیں جانتا. اچھا اتنے جماعت نال نماز پڑھیے, نماز پڑھ کے سنتا وطر پڑھے, وطر پڑھ کے تو ہوں مولوی صاحب تو آتے نا اسٹیج پہ کھڑے ہو کے دستا ہے بھائی جی ہمارے خطیب صاحب آ گئے یا مہمان آ گئے, مگر جس طرح مولانا صاحب نے کیا ہے اس طرح ہوتا ہے نا, بلاتے میں مولانا یہ ہمارے مہمان ہیں, تعارف کرا دیتے ہیں. اس پتہ میرے کہ یہ سڑیا کہ بہ جا کرسی تے, ٹھیک ہے بھائی. خیر کوئی بندہ کدھر بیٹھا ہے, کوئی بندہ کدھر بیٹھا ہے. اللہ پاک نے توفیق دی, وہ میں نے جو 10 منٹ بیان شروع کیا نا تو وہ سارا دے یہ بچ موبائل نکل ہے. وہ تو میں جس وقت بیان ختم کیتا ملدا میں تھک گیا. گل ہے بھائی ہوں تھوڑے جہے نیڑے ہو بنو تو انہوں انشاءاللہ کوئی فائدہ ہو جائے گا یار, انشاءاللہ فائدہ ہو جائے گا. دیکھو اور فائدہ ہو نہ ہو مسجد میں بیٹھنے کا ثواب تو ملے گا نا, ٹھیک ہے. کچھ قرآن و سنت کی باتیں انشاءاللہ پلے پڑ جائیں گی, فائدہ ہو جائے گا. توجہ کرو جی. قیامت دا دن ہونے حافظ قرآن برشان ہونے تے کھڑا ہونے, اللہ دا قرآن دعا بننے تے آکھنا یا رب, اے رب کریم, اے او بندائی جڑے بندے نے اپنے دل دے اندر تے سینے دے اندر مینوں یاد کر کے رکھے ہے. اللہ پاک فرما میں بات کے کراں قرآن دیا رب حل ہی, اللہ جویں اس مینوں اپنے دل دے اندر یاد کر کے محفوظ کر کے رکھے, میں چاہتا مولا جویں اس مینوں محفوظ کیتا ہے تے سونا کر کے سجایا ہے, اج تو اس بندے نو بھی سونا کر دے. قرآن سفارش کر رہے, اللہ انہوں سونا کر دے. اللہ پاک نے کے کرنا فَيُلْبَسُ تَاجَ الْكَرَامَةِ, اللہ پاک نے جنت جو ایک جنت دا تاج مغامنا ہے تے میدان محشر دے اندر حافظ قرآن نو تاج پہنا دیتا جاونا ہے. دیکھ عزت حافظ دیا جے ہو چل اگے چل حدیث سن, اسے حدیث سے جائے جس وقت حافظ قرآن نو تاج پہنا دیتا جامنا ہے. اللہ فرمایا گل مک گئی, اللہ دے قرآن آکھنا اللہ پاک آج گل کوئی نہیں مکی. اللہ پاک ایک اور درخواست ہے, اللہ پاک فرماونا کیڑی درخواست ہے, قرآن آکھنا اللہ یا رب زد ہو, اللہ اس نو اور بھی نعمت عطا کر. نعمت میں عطا کرا. قرآن آکھنا اللہ انہوں لباس پہنا دے. اللہ پاک نے حافظ قرآن ہو جرا میدان معاشر دے اندر کھڑا ہے, جنت جو جنتی حلہ فیلبس حلت الکرامہ, یہ جو حافظ قرآن اللہ پاک نے جنت دا حلت لباس منگا کے میدان معاشر دے اندر سارے دے سامنے پوا دے مرے. پتہ چل جائے گا جس نے قرآن سینے دے اندر رکھے, اج جنت دا تاج آ کے سر تے سج گیا ہے, اج جنت دا لباس آ کے ادھے زیب تن کر دیتا گیا ہے. اس تو بعد قرآن آتا ہے یا رب زدو, اللہ اس نو اور بھی عطا کر. اللہ فرماؤنا ہے یار تے آکھیا میں تاج پہنا دیتا ہے, تے آکھیا تے میں لباس پہنا دیتا ہے, ہور کے منگنا ہے. اللہ دا قرآن کے آکھنا ہے قیامت دے دن قرآن نے آکھنا ہے یا رب رضانو فیرضا ربہو. اے رب کریمہ میں قرآن دی آخری درخواست دے اے بھی پوری چکر. اللہ فرماونا کیری درخواست, قرآن آکھنا اللہ اے بندہ جس نے مینوں اپنے سینے دے اندر سجا کے رکھے ہے, میری درخواست دے مولا اس بندے دی زندگی دے سارے گناہ معاف فرما.
तिरमिज़ी शरीफ की हदीस है, गालिबन इब्न माजा के अंदर भी है। अल्लाह के पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, रवाहु तिरमिज़ी 2915 नंबर की हदीस है, वकाल हदीसुन हसनुन सही। इमाम तिरमिज़ी ने फरमाया ये हदीस बड़ी सही ते बड़ी बेहतरीन हदीस है। कुरान दे नाल और जेरे बंदे ने निस्बत बनाई है, कुरान को अपने सीने दे अंदर सजाया है, कुरान को अपने सीने दे अंदर जचाया ते ढुकाया ते हिफज कीता है। अल्लाह दी कसम है दुनिया ते भी इसदा उसे नु मिलदी है ते आखिरत दे मैदान दे अंदर जिस वक्त लोगों का लिबास कोई नहीं, लोगों की छां कोई नहीं, लोगों के सहारे कोई नहीं, लोगों का हाल हवाल पूछण वाला कोई नहीं, उस वक्त आके बंदे का हाल पूछना है हाफिज़ कुरान दा, तो अल्लाह दे कुरान ने हाल पूछना है। अल्लाह दा वास्ता मुसलमानों और पिंडी घेर दे इलाके दे लोगों खुदा दा वास्ता मन लो, अपने बच्चों को अल्लाह दा कुरान पढ़ा लो। एक कुरान और किताब है जेड़ी दुनिया ते भी कमांदी है ते आखिरत दे अंदर भी कमांदी है। लेकिन मैं बच्चियां नु तुसां अपने बच्चियां नु ABC तो पढ़ांदे आ, 1 2 3 तो पढ़ांदे आ, साइंस सब्जेक्ट तो पढ़ांदे आ, दीगर मज़ामीन ते दुनिया दे हुनर दे उलूम व फनून तो पढ़ांदे आ, पर कुरान असी कोई नहीं पढ़ांदे। अल्लाह दा वास्ता है वफामा वाली किताब है, ये वफा करने वाली किताब है जेड़ी दुनिया दी तालीम पे पढ़ना ओ वफा नहीं कर दी, ओ तेरे नाल नहीं चल सकती। क्यों? तू PhD कर ले, उस तो चला जा, तू कोई लायर बन जा, तू ला कर ले, तू फला डिग्रियां कर ले, बड़े बड़े ग्रेड तू ले ले। अल्लाह दी कसम है तू जिस वक्त मरेगा तेरियां सारियां डिग्रियां जीरो हो जानियां ने, लेकिन एक कुरान वाली डिग्री इसनो सीने दे अंदर महफूज फरमा। अल्लाह दी कसम है तू दुनिया दे तभी हाफिज कुरान है, तू मर गया तभी हाफिज कुरान है, कब्र च गया तभी हाफिज कुरान है, हशर च गया तभी हाफिज कुरान है, जन्नत दे अंदर गया तभी हाफिज कुरान है। डॉक्टर है दुनिया ते डॉक्टर है, रूह निकली डॉक्टर साहब खत्म, मैयत बन गए। ना कबर इसनो डॉक्टर आ दिए, ना हशर इसनो डॉक्टर आता है, इसनो कोई डॉक्टर ना आक्सिया। डॉक्टर दुनिया की जिंदगी तक है, इंजीनियर दुनिया की जिंदगी तक है, जिम्मेदार दुनिया की जिंदगी तक है, कोठियां ते मकाना ते ट्रैक्टर ते थ्रेशर ते मशीनरियां वाला ते जायदादा वाला दुनिया के जितने तक साहन उस वक्त तक है जदों फूक निकली बंदा मरिया ते खत्म होया, सारिया चीज़ां जीरो हो गई। अल्लाह दी कसम है इस नाल बंदा जीरो हो गई। कुरान एक ऐसी शय है जिस नाल बंदा हमेशा हीरो रहता है। समझ आती पी गल दी? अल्लाह अकबर। कितना टाइम इजाजत है जी साथियों का दिमाग खपावन दी मैनू? अच्छा 3:45 जमात है, चलो अल्लाह बा खैर कर सही। तवज्जो जी, हुण ये हो गई कुरान के मुतालिक मैं गल की थी भाई कुरान सीने च महफूज करो, करे सो। अल्लाह दे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मेरा जी चाहता मेरे हर उम्मती दे दिल दे अंदर अल्लाह दा कुरान होवे। ये कहती तमन्ना है नबी पाक दी, मेरा जी चाहता मेरे हर उम्मती दे दिल दे अंदर अल्लाह दा कुरान महफूज होवे, नहीं तो कम अज कम आखिरी 10 सूरतां ता लाजमी तरो ताजा ते महफूज होवन। लेकिन कमाल है अज दा मुसलमान सारे काम कर लैंदा पर अल्लाह दा कुरान याद नहीं करदा। ओ जेड़ा बचपन दे अंदर महल्ले दी किसी बुढ़ी माई दे कोल पढ़िया या किसी कारी साहब को बचपन दे अंदर कुरान पढ़ाई, सारी जिंदगी हाजी मैं कुरान पढ़ाया, सारी जिंदगी दावा है मैं कुरान पढ़ाया। अल्लाह दे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ओ लोगो कुरान एक ऐसी शय और जिमें एक बंदे का उठ होवे कि रिशा होवे उठ ओ जिमें उठ होवे ते उठ नूं वलाका दे के किसी किले नाल दरख्त नाल या किसी अरे के नाल जब तक बन न लवे उठदा एतबार कोई नहीं होंदा। जो कल्ला छोड़ देवे उठ दी रस्सी नूं उठ भज के चला वेंदा वफा नाल नहीं खलोंदा रुकदा कोई नहीं। फरमाया बंदेओ मेरी उम्मत वालों ये कुरान भी इन्ने आ रहे कि इसनूं तुसां याद करसो ते पढ़
वत भी तेरे कोल वधा रासी कोई ना अल्लाह दा कुरान तेनू कन दे के चला जाएगा। इस वास्ते मुसलमानों, ओ मेरे भाइयों, ओ मेरे बुजुर्गों, छोटे हो बड़े हो, अल्लाह दा वास्ता है इस कुरान नाल अपनी निस्बत बना लो। और उस तो बाद जिस वक्त कुरान दी सूरतां याद हो गई, कुरान दी आयतां याद हो गई, और कुरान दी आयतां दा मतलब भी समझो, मतलब भी समझो। क्यों? अल्लाह ने फरमाया अफला यतदब्बरून अलकुरान अमा ला कुलूबिन अक़फ़ालुहा। ओ बंदे तुसा क्यों कुरान ना समझ दे, कुरान च गौर क्यों ना कर दे भाई। इंग्लिश तो जो टेंसेस याद कर सो इन्हें आ रहे ना, ये पढ़े लिखे साथी बैठे हैं तवज्जो नाल। इंग्लिश तो आसी जो तुम टेंसेस आसन था, ग्रामर आसी था है। उस तो बाद मैथ रियाजी तामनी है जो तुसा उसके फार्मूले याद कर सो था भाई 4/4 16 होंदा है, ये फार्मूला हो सी ता तेनू मैथ ते रियाजी आसी। साइंस सब्जेक्ट ता तेनू आसन जो तू उन्होंने पढ़सी ते याद करे सी। इको कुरान ऐसी शै है जिसनू बेसमझा तू पढ़ता जाना है। एक व्हाट्सएप है जाए ना, व्हाट्सएप या फोन ते मैसेज आ जाए ओ होवे इंग्लिश तो तेनू इंग्लिश ना दी होवे, किसी पढ़े लिखे साथी को वहदा यार दसे लिखा यार इस के लिखा हुआ है, पढ़ा देन के कोई ना साथी जेनू नहीं आती होनी इंग्लिश या दसे के लिखा हुआ है, इसका की मकसद है। एक मैसेज वास्ते एडी कोशिश कर लेंदा है, जाके पूछ लेंदा है। कुरान वास्ते कोशिश नहीं कर सकता बंदा है, मैसेज वास्ते ए बहाना नहीं यार असा बुढ़े हो गया, उस वास्ते कोई बहाना नहीं। तो एक कुरान वास्ते बहाना है भई असा जी उम्र ज्यादा हो गई हुण याद कुछ नहीं थींदा, पैसे गिनती याद थींदी है, लाख रुपए दी नथी देओ तो बड़े सोहने गण किस नूं याद होंदी भई हुण मैं 20 नोट गण लैं ते 25 गण लैं ते 50 नोट गण लिया, ए याद होंदा ते कुरान याद नहीं होंदा। याद रखो ए शैतान दा धोखा ने, ठीक है, नाराज नहीं होना, गल्लां सीधियां चंगियां होंदियां ना। हाँ हुण अगली गल ते हो जी जेरी मैं ये तो कुरान के बारे में चंद गल्लां कीतियां। अल्लाह दे कुरान दे अंदर 3 मसले बड़े चोटी दे बयान किए गए। कितने? 3 मसले। पहला मसला अल्लाह दी तौहीद दा, केरा मसला, जरा बोलो बोलो केरा मसला, अल्लाह दी तौहीद दा। दूसरा मसला अल्लाह दे रसूल दी रिसालत दा। तीसरा मसला क़यामत दा। ये 3 मसले बड़े खोल खोल के बयान किए गए, मुख्तलिफ किस्म दियां तमसीलां ते मिसालां दे दे के ये 3 मसले वाज़े किए गए ते समझाए गए। उन्हां 3 मसलों विचों पहला मसला तौहीद वाला, उस तौहीद के भी बहुत सारे पहलू ते बहुत सारी शिकर, उन्हां विचों एक मसला मैं तुहाडे सामने अज पेश करदा। अल्लाह मैनू हक गल आखण दी तौफीक देवे, और उस हक नूं मैनू भी जो तुहानूं समझ के मनण दी अल्लाह तौफीक देवे। तवज्जो नाल केड़ा मसला है? वो मसला ईमान अल्लाह, वो जेरे तौहीद दे मुख्तलिफ पहलू हैं, उन्हां विचों एक मसला है दुआ वाला। दुआ का मसला याद कर लो, और जेरी दुआ होंदी है, दुआ दा यदू दा माना होंदा है पुकार करना, आवाज लगाना, किसी बंदे नूं बुलाना होवे तां दा दा माना पुकार, इस वास्ते भी इस्तेमाल हो सकता है लुग़वी तौर ते। लेकिन शरीयत दे अंदर जेरी दुआ दा लफ्ज़ है उसदा माना होंदा है अपनी जरूरियात, अपनी मुनाजात, अपनी ख्वाहिशात, अपनी मतलब, अपने मकसद, अपनी जरूरत दियां चीज़ां अल्लाह दे दरबार दे अंदर रखना। दुआ दा माना समझ आया? दुआ दा माना क्या होंदा है? अपनी जरूरियात अल्लाह दे दरबार च पेश करना। और आओ जरा मैं तुहानूं दुआ दे बारे चंद गल्लां बड़ियां मेन दसावां ताकि सानू दुआ दा जरिए तरीका आ जाए। क्यों? इस वास्ते कि अल्लाह दे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जेरे बंदे नूं दुआ मंगण दी तौफीक मिल गई समझो उसनूं बहुत बड़ी खैर मिल गई। और जेरा बंदा दुआ मंगण तो महरूम रह गया, जिसनों दुआ दी तौफीक कोई ना मिली, यो जे बंदे दे बारे अल्लाह दे
پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ دعا نہیں منگدا اللہ فرمائندے نے دفع بن تینوں اگر دعا منگن دی لوڑ کوئی نہیں تا سانو دیون دی لوڑ کوئی نہیں اللہ توجہ کر کئی ساڑے بھائی ہوندے فرضاں دا سلام پھیرے تے دعا کوئی نہیں منگی حالانکہ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے بعد الصلوات المکتوبہ کہ فرض نماز تو بعد دعا دی قبولیت دا وقت ہوندا وغیرہ وغیرہ او علیحدہ گل امام دے نال یا علیحدہ او علیحدہ بحث بہرحال توجہ نال گل سمجھ لو ذرا دعا اللہ دے نبی نے فرمایا الدعا دعا تے پکار ہی اصل عبادت ہے ایک اور مقام تے اللہ دے نبی نے فرمایا الدعاء مخ العبادہ اور لوگو ساری عبادتاں دا مغز ساری عبادتاں دا نچوڑ ساری عبادتاں دا کنکلوجن ساری عبادتاں دا جڑا نتیجہ نکلنا ہوندا ہے فرمایا او دعا ہے او کیری شے ذرا بولو بولو یار اللہ پاک انشاءاللہ مجھے بھی کھول دے گا پھر بولتے رہو گے تو بولو گے انشاءاللہ ساری باتاں دا مغز دعا ہے اس واسطے ہن دعا دے بارے گل توجہ نال سنو اللہ پاک نے قرآن مجید دے اندر کے فرمایا اور لوگوں 8ویں پارے دے اندر اللہ پاک نے فرمایا او ربکم تضرعا وخفیا انه لا يحب المعتدین اور لوگوں دعا منگی کرو تا کہندے کول ایک اللہ دے کول دعا منگی کرو کیوں اس واسطے کہ دعا تاری سنن والا کون ہے حضرت ابراہیم علیہ السلام اللہ دے کے دعا پہ کر دین الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق ان ربی لسمیع الدعاء 86 سال دی عمر ہو گئی پتر منگدے رہتے 86 سال دی عمر دے اندر میں حاجرت واللہ پتر چا دیتا اسماعیل تے اگلے سال 87 سال دی عمر ہوئی تمہائی سارا وچ اللہ حضرت ابراہیم نو پتر چا دیتا اسحاق اللہ ایک اس وقت 2 پتر ملے 2 بیٹے ملے نا اللہ دے نبی نے کیا سورت ابراہیم 13واں پارہ ہے آخری تو پہلا رکوع ہے اتے حضرت ابراہیم علیہ السلام نے کیا الحمدللہ ساریاں تعریفاں دا حقدار کلا اللہ ساریاں تعریفاں دا حقدار کون ہے کلا اللہ فرمایا الحمدللہ الذی او کیرا اللہ وہب لی علی الکبر اسماعیل و اسحاق اور لوگوں سن لو ساریاں تعریفاں دا حقدار کلا اللہ ہے کیرا اللہ جس اللہ نے علی الکبر میں بڈھا ہو گیا جس عمر دے اندر مینوں 2 بیٹے عطا چکیتے اچھا حضرت سیدنا ابراہیم علیہ السلام گل مک گئی اکھے نا گل سن لو ان ربی اور لوگوں او تیرا میرا رب ہے اور جس نو میں 86 سال پکریندا رہا لسمیع الدعاء بڑے سونے طریقے نال دعا سنن والا اللہ فرمایا میرا وہ رب ہے جیڑا بڑے سونے طریقے نال دعا سندا ہے باقی رہا مسئلہ کینو دیر نال دیندا ہے کینو فوراً چا دیندا ہے او حکمتاں دا بادشاہ ہے پتر ہوندا ہے 8-5-6 سال دا بیٹا ہوئے بندے دا توجہ نال گل سنو بیٹا ہوئے 5-6 سال دا او ابے نو آکھے ابا جی مینوں موٹر سائیکل لے کے دے ہن دسو پیو دی گل سنیے کہ کوئی نہ سنی اس نا لیکن پیو تے باپ سمجھدار ہے وہ آدھا بچہ جے چھوٹا ہے میں اس نو دیوان نہ ایک چلا سکتا ہے الٹا ایک ونجا کھلو سی
ٹھیک ہے، اس واسطے اس کو اجے نہیں دینا، چند سال وڈا ہو ونجے تاں دیسا۔ اللہ فرمایا تیرا پیو ایڈا سیانا ہے، تیرے پیو نو پیدا کرنے والا رب سیانا نہیں؟ رب نو پتہ ہے میرا بندہ میرے کول منگدا پیا پر اس نو اجے نہیں دیندا، اے ہن دے میں تے 50 کھلو سی، تھوڑا عرصہ گزرن دیو، وقت اس نو دیسا، او جے باپ آتا میں تھوڑا بڑا ہوے پتر تا موٹر سائیکل لے کے دیسا۔ فرمایا میں اللہ بھی آتا میرا بندہ تھوڑا جا بڑا ہو بنے، تھوڑا جا ایمان وچ مضبوط ہو جائے یا فلانا مرحلہ اس دا گزر جائے تا جا کے اس نو اے نعمت دیسا۔ بندہ سمجھیندا اللہ مینوں نہیں دیندا، اللہ دا میں دیون والا، تو منگیا کر میں دیون والا، بس میری حکمتاں دے وچ ہاتھ نہ پایا کر، میں دیر کراں تے کہ ہور در تے جا کے سر ہی نہ ٹیکیا کر، مت کسے جھنڈی تے کسے قبر تے کسے کبے تے کسے حجر دے اگے کسے بابے دے اگے کسے پھوکے مارن والے دے اگے جا کے میری اللہ نہیں سندا جی تساں لے کے دے دیو۔ خبردار میرا بندہ مینوں پکاریا کر، میں دیون والا، باقی میں بہت سیانا، مینوں پتہ ہے تینوں کس ٹائم میں دیونا ہے۔ اللہ اکبر، گل سمجھ آئیے؟ اللہ تھوڑے جو ہور ویندیاں گل کڑکی کرساں تھوڑی جائی، میاں علی دا بندہ ہوئے تے کڑکی گل نہ کرے، ہو سکتا ہے؟ اللہ دعا سنن والا کون ہے؟ آکو ہک اللہ، یہ وچ بڑا مزہ ہے۔ تو آکھو نا اللہ، یہ گل واقعی ذرا تھوڑی جی مبہم تے چھپی ہوئی ہے، تو آکھو نا ہک اللہ، تو جواب دو دل کھول کے، دعاواں سنن والا کون ہے؟ ہک اللہ۔ اللہ ہن اگلی گل سنو جی، اللہ فرمایا ادعو ربکم، اپنے رب کو دعا منگی کرو۔ تو انہوں میں دسا ہے لغوی طور پہ معنی کے اعتبار سے دعا کا معنی ہوتا ہے پکار کرنا، آواز لاؤنا، ٹھیک ہے، کہنو سڑے اس دا معنی ہے دعا یدو معنی پکارنا، لیکن شریعت کے اندر جس وقت دعا یدو ہوئے اس دا معنی ہوتا ہے اللہ دے اگے اپنی آرزو رکھنا، ٹھیک ہے۔ ہوں اتنی شریعت آ لائی کیونکہ قرآن پڑھ دے پایا، دین پڑھ دے پایا، تو جناب فرمایا دعا منگی کرو ربکم، اپنے رب دے کولو، ادعو ربکم، اپنے رب کول منگیا کرو، تضرعاً و خفیہ، دو طریقے اپنے اندر دو صفتاں پیدا کر لو، تھوڑی دعا اللہ رد نہیں کرے گا۔ توجہ کر ذرا، توجہ، بڑی امپورٹنٹ باتیں آ رہی ہیں دعا کے حوالے سے، بڑی اہم باتیں، توجہ۔ فرمایا ادعو ربکم، اپنے رب کو دعا منگی کرو، تضرعاً و خفیۃً، دو صفتاں نال دعا منگی کرو۔ پہلی صفت تضرعاً، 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 اپنے آپ نو کمزور تے اللہ نو شازور سمجھ کے آکھیا کر مولا میں بڑا گناہ، میں بڑا کمزور ہاں، میں بڑا خطا کار ہاں، بڑا سیاکار ہاں، میں تیریاں بڑیاں حداں توڑیاں، تیرے نبی دی سنتاں نو ذبح کریندا رہا، تیری بغاوتاں کریندا رہا، میں اقراری مجرم ہاں، میں جتنے بھی قصور کیتے نا اللہ میں معافی منگدا تے میں قصوروار ہاں، تے جیڑا دنیا دے اندر کہندے کول جرم اعتراف جرم چا کرے تے اپنا قصور من لوے، جتنا بھی اختلاف کیوں نہ ہوئے اگلے معاف کر دیں دیں، تے اللہ تو تا سارے نالوں زیادہ معاف کرنے والا ہے۔ عاجزی نال اپنے آپ نو ہینا کر کے، ہینا آتے ہیں تمہاری زبان ہے، ہینے دا کیا مطلب ہوتا ہے؟ جھکا، کمزور ہے، ساری سرے کی چیز ہوتا ہے، اپنے آپ نو کمزور سمجھ کے عاجزی نال، تواضع نال، تخشع تے خشوع و خضوع دے نال اللہ دے کے دعا منگی کر، تے انج بھی نہ کیتا کر اللہم انت السلام امریکہ السلام تبارک تے علیکم آمین، گیا بھائی، اے دعا نہیں، یاد رکھیں اے دعا نہیں، اے وظیفہ ہے۔ مولانا صاحب تشریف فرما ہے، دیگر بھی ہوں گے صاحب علم، میں جو بات کہنے لگا ہوں توجہ سے سنو، اے دعا نہیں ایک وظیفہ ہے، اور جیرا ورد تے وظیفہ ہوندہ ہے اس واسطے بندے دا دماغ حاضر نہ ہوئے تامی خیر ہوندی ہے، وظیفہ ہو رہے ہے تے ذکر ہو رہے ہے اور منہ جو جملہ نکل رہے انہوں وظیفہ آدین انہوں دعا نہیں آدے، دعا ہوندی ہے جیری شے تو منگ رہے ہے، تیرا فل دل و دماغ اس دنال حاضر ہوئے کہ میں کیری شے پہ منگ دا اللہ دے کول، وقت کیری شے منگ دا پیا اللہ پاک قادر
इसनों दुआ आखिंदा है। असा दुआ पढ़ाया भाई नमाज का सलाम फेरे अल्लाह मद सलाम आमीन गया, कोई पता नहीं के मंगे है कि जनाजे खड़ा है बंदा, जनाजे दे अंदर पहली तकबीर सना पढ़े, दूसरी तकबीर दरूद पढ़े, तीसरी तकबीर उत्थे जनाजे दी दुआ पे पढ़दा बड़ी मैयत दी ते के प्याद अल्लाह मफलयना मैयतना वशाहिद, कोई पता नहीं मैं क्या कह रहा हूँ। ये क्या मुसलमान है, ये क्या बख्शिश की दुआ मांगने किया खड़ा है कि मैयत वास्ते अल्लाह दे कोल इल्तिजा पिया करेंदा, अल्लाह दा वास्ते दुआ नु दुआ करके मंगया करो, दुआ नु वजीफा करके न मंगया करो, कुछ नहीं मिलना होगा। अल्लाह फरमाते हैं उदूनी अस्तजिब लकुम इन्नल्लज़ीना यस्तकबिरूना अन इबादती सयदखुलूना जहन्नम दाखिरीन। अल्लाह फरमाया बंदा उदूनी मैनू पुकारया कर, मैनू वाजा मारिया कर और मैनू सड़िया कर और मेरे सामने अपनी दरखास्तां रखिया कर। क्यों? अस्तजिब लकुम अस्तजिब लकुम अस्तजिब लकुम। और कोई नबी वली बड़ा छोटा उच्चा जिक्का तेरिया दुआवां नहीं सुन सकता, दुआवां सुनने वाला कल्ला कौन है? अल्लाह। उदूनी मैनू सड़िया कर अल्लाह। हूँ जनाजे गया खड़ा सुनने तर्जमा करने लग पे, टाइम गुजर वैसे 3:45 हो गया, 50 मिनट 3:30 खत्म ही करना है। पहले थक वजह तक मौलवी साहब बस कर, बहुत शौक है तुम बयान कर, ठीक है पहले थक वजह था। जो तुम्हारा इरादा हो भी असर कट्ठे पढ़ के विसा तो बस ठीक है बैठे हैं। क्या इरादा साथियों का? असर पढ़ के विसा कट्ठे। अच्छा बस हिम्मत करो, तवज्जो करो, अल्लाह करे मैं हक गल तुहाडे तक पहुँचा सका। अल्लाह उदूनी उदू रब्बकुम, अपने रब नू सड़िया कर दो सिफतां नाल। पहली सिफत तज़र्रुआ, बड़े आजिज़ी नाल, बड़े खुशू खुजू नाल, अपने आप नू कमजोर जाहिर करन दे नाल, अल्लाह नू शाहजोर मनन दे नाल, अपनी इल्तिजामां अल्लाह दे सामने इस यकीन नाल रख कि मेरा अल्लाह ओए जेड़ा दुआवां सुनदा भी है, कबूल भी करदा है, उसने बदला अता भी कर दे। ए यकीन रखिया कर। नंबर 2 व खुफियतन, तवज्जो कर जरा, व खुफियतन खुफिया तौर ते आज साथ खुफिया सारी जबान दा लफ्ज़ है। व खुफियतन खुफिया अंदाज नाल दुआ मंगी कर, महल्ला सिर ते नचाया कर, गवांडियों नु भी अल्लाह कोल मंगण दिता कर। ए नहीं जो तू अल्लाह मैनू पुत्र दे, अल्लाह मैनू टुकर दे, अल्लाह मैनू गड्डी दे, अल्लाह मैनू सवारी दे, अल्लाह मैनू फला, इंज ना मंगया कर। खुफियतन दिल दे अंदर ते बड़ी आजी नाल। और क्यों? अल्लाह दे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया एक बंदा ही बड़ी ऊंची ऊंची दुआ खरा मंगदा है, अल्लाह दे पाक पैगंबर ने फरमाया ओ मेरा साहबी होले मांग, आहिस्ता मांग, तेरा अल्लाह दिलों ते भी सुनने वाला है। अल्लाह। हुण 2 सिफतां याद रखो सो दुआ दियां। पहली सिफत आजिज़ी नाल दुआ मांग, पहली सिफत आजिज़ी नाल दुआ मांग। दूजी सिफत खुफिया ते दिल दे अंदर दुआ मांग। गवांडियों नू परेशान स्पीकर ते चढ़ खलोवे बंदा 7वीं दी रात, पूरे ठट्ठे ते इलाके ते ढोक नू बंदा परेशान कीती रखे। क्या कारी साहब, मौलाना साहब, शाह साहब, खान साहब, मलिक साहब दुआ मंगवा रहे। सुबह दुआ छुप के मंगण दी चीज है। कई होंदे ने ऐसे, पता नहीं तुम्हारे को रवाज ना हो सी, 7वीं दी रात खत्म होया कि स्पीकर ऑन करो जो दुआ करावे। सुभान अल्लाह। लोगों को पर ना मेरा रब सुनने वाला है, वो दिल दियां भी सुन लैंदा है। इस वास्ते आजिज़ी नाल खुशू खुजू नाल दुआ मंगनी चाहिए। मंग सो दुआ। हुण अज बैठे हो अल्लाह के घर च, अल्लाह बेटा क्यों चला रहा है पंखे भाई, लाइट ऑन कर रहा है? खैर है बेटा, मैं नजर आ रहा हूँ, ये मुझे नजर आ रहे हैं। बैठ जा बैठ जा बैठ बैठ, वजह तकसीम हो रही है ना, इधर बैठ। अल्लाह हुण अल्लाह के घर च बैठे हो, मैं तो अद्धे घंटे बाद पौने घंटे बाद चला जाना है। अल्लाह पाक तुहाडे हर वक्त मौजूद है। अल्लाह के घर बैठे हो, सच्चे दिल नाल अहद करो। ये अहद में नहीं आता, अहद वादा होता है। इरादा करो, तबलीगियां वाला इरादा, ठीक है। इरादा करो भाई अज तो बाद हर नमाज तो बाद इतनी अल्लाह तौफीक दी असां दुआ जरूर मंगनी है।
سارے منگسو جینو دعا دی توفیق مل گئی میرے نبی نے فرمایا اس نو خیر مل گئی، بہت بڑی بھلائی مل گئی۔ خیر منگی کرو اللہ دے میرے کول کچھ ہے منگو، علاقے دے کوئی وڈیرے کول کچھ ہے منگو، ایک دفعہ منگسو، دوسری دفعہ منگسو، تیسری دفعہ پریشانیاں یار ہر روز سارے سر تیا کرا ہے، ہر روز اسی یہ دروازہ نظر آتا ہے۔ اللہ فرمایا بندیا صبح شام میرے کول مانگ، جتنا منگدا ویسی میں اتنا خوش ہوندا ویسا منگسو نا انشاءاللہ۔ ہوں تھوڑا جا ہور چلو تو دعا دا طریقہ رساں وقت وسیلے والی گل کرساں وقت ٹائم پورا ہو ویسی انشاءاللہ۔ وسیلے والی گل کر دے وہاں جی تھے اچھا ہوں دعا دا طریقہ کیا رہے؟ کئی لوگ آدھن تو سنو بھی ہو سی بھئی دعا تو پہلے درود پاک پڑھنا چاہیے ہے، سنیے نہیں گل، لیکن اس دی وضاحت سن لو، آج توجہ نال گل سن لو۔ دعا تو پہلے درود پڑھنا چاہیے یہ ضروری گل ہے، لیکن درود تو پہلے ایک چیز اور بھی پڑھنی چاہیے، او نہیں پتا۔ دعا دا معنی ہوتا ہے اپنی خواہش اللہ دے دربار پیش کرنا، دعا دا یہ معنی ہے۔ ہوں یاد رکھو اے جرا سا ہاتھ چیندے ہاں وقت کچھ کلمات پڑھ دے ہاں وقت اگو ون کے اپنے آرزو اللہ دے دربار کے رکھیں دے ہاں، اے ساری دعا نہیں ہوندی، دعا وہی ہوندی ہے جیرے میرے مقصودی جملے ہوندے جیرے میں اللہ نو آکھنا چاہنا، دعا وہ ہوندی ہے۔ اس تو پہلے جیرے چند جملے او دی ترتیب سمجھ لو، بات انشاءاللہ گل کریں دے آجی۔ سب تو پہلے ہاتھ چاہ کے اللہ دے سامنے کوشش کرو بیت اللہ علیہ پاسے منہ کرو، قبرستان وچ ونجو میت نو دفن کرو تے قبر والے پاسے منہ نہ ہوئے، بیت اللہ علیہ پاسے منہ ہوئے۔ میں نویں گل تو نہیں کی جا ہاں بیت اللہ شریف والے پاسے منہ ہوئے، کیوں؟ اس واسطے کہ کئی لوگ بیچارے قبراں والا کول منگدے، ایک کھلوتے ہیں سارے موحد این اللہ کول منگن والے، دوروں جیرا بندہ ویکھدا پیا اس نو کیرا پتہ ہے ایک قبر کول پیا منگدا ہے یا قبر دے خدا کول پیا منگدا ہے، تاکہ کینو شک بھی نہ ہوئے کہ اے بندہ بھی شرک کردا ہے تے غیر اللہ کول منگدا ہے۔ اس شک نو مٹاون واسطے جدوں بھی تساں قبرستان وچ گئے ہو میت دی تدفین ہوئی ہے اس تو بعد دعا منگنا چونکہ سنت ہے، اذان دینا سنت ہے تے تعزیت ہوں چپ ہے، ہوں فوتگی ہو گئی ہے نا تمہارے کو، ٹھیک ہے میں نے پتہ چلے فوتگی ہو گئی ہے، بہرحال اللہ جانے تے وہ جرا فوت ہو گیا اس دا معاملہ جانے، اسی تے کچھ نہیں کہہ سکتے، جیسا کیسا بھی ہائی اللہ نے پتہ، میں تے جاندا بھی کوئی نہیں۔ بہرحال جیری گل میں تمہیں آکھ دینا چلو مختصر، یہ جی تعزیت ہے نا، تعزیت سنت ہے، تعزیت سنت ہے، تے سنت کیڑی شے ہوندی ہے جے رقم نبی پاک نے کیتا ہوئے، سنت کے رشے ہوندے جے رقم نبی پاک نے کیتا ہوئے۔ یاد رکھا ہے ایک ہوندی حدیث ایک ہوندی سنت، انہاں دے درمیان فرق انہیں مولانا بڑی باتیں ذہن میں آ گئی، ٹائم تھوڑا ہے توجہ کر، ایک ہوندی حدیث ایک ہوندی سنت۔ حدیث طرح شیئں دا نام ہوندا ہے، ٹھیک ہے، قول رسول اللہ، فعل رسول اللہ، تقریر رسول اللہ، کیوں جی اللہ دے رسول دا قول گل زبان جو نکلے الفاظ، اور اللہ دے نبی دا عمل فعل، اور تقریر دا مطلب ہے کہ کوئی بندہ کوئی کام کردا پیا اللہ دے نبی نے وہ انکار نہیں کیتا، اس نو مقرر کر دیتا ہے بھائی ٹھیک ہے بھائی جائے اجازت دیتی ہے، چاہے کوئی گل نہیں آکھی، کیوں غلط کام ہوندا پیا ہوئے تے نبی پاک چپ کر ونجے اے ہو ہی نہیں سکتا، نبی پاک نے ضرور تردید کرنی ہے اس دی غلط کام دی، جس کام دے نبی پاک نے خاموشی کر لئی سمجھو اے بھی حدیث ہے، ٹھیک ہو گئے۔ اے ترے درجے ہوندے نے حدیث دے، اللہ دے نبی دی گل، اللہ دے نبی دا عمل، اللہ دے نبی دی تقریر، یعنی مقرر کر دینا کسی کام نو اجازت دے دینا، اے ترے کام ہوندے نے حدیث۔ سنت دا معنی کیا ہوندا ہے؟ سنت دا معنی ہوندا ہے راستہ، تے راستہ انہیں نہیں بندا بھئی اتھے پلاٹ پیا تھے ایک بندہ بچو لنگ گئے تے راستہ بن گیا، نا راستہ تاں بندا ہوندا ہے بندہ ایک دفعہ لنگا ہے، وقت لنگا ہے، دو چار بندے لنگے، 10 بندے لنگے، کہ سائیکل لنگایا، کہ کیشے لنگائی، اتو ہلکا جیا زمین دے اوتے انہیں راستہ نما جگہ بن ویندی ہے جس نو اساڈے میاں والے جاندے نے چھرکا، تساں کوئی یاد ہو گل چھرکا دے ہو نا، او چھرکا جڑا نہیں بن ویندا بار بار لنگھن نال، اس نو عربی دے اندر سنت آکھیندا ہے، ٹھیک ہے، اس نو عربی دے اندر سنت آکھیندا ہے۔
فرمایا حدیث وہ ہوندی ہے جیری نبی تو زبان نال ثابت ہوئے، عمل نال ثابت ہوئے یا تقریرن ثابت ہوئے۔ سنت وہ ہوندی ہے جس کام نو نبی پاک اور صحابہ نے بار بار کیتا ہوئے۔ سنت ہوندی ایک دفعہ لنگ گئی گل ہو گئی ٹھیک ہے، حدیث ہوندی ہے ایک دفعہ گزر گئی آ گئی گل ہو گئی۔ سنت ہوندی جیری بار بار کیتی جائے، ٹھیک ہے۔ تعزیت کرنا حدیث صرف نہیں سنت ہے، کہ رشہ ہے سنت۔ سنت ہوندی ہے نبی سونے دی، ٹھیک ہے۔ تو یقیناً اگر تعزیت سنت ہے تو تعزیت دا طریقہ بھی نبی سونے دا ہے نا، تا سنت بنی ہے۔ ہن او کیڑا طریقہ ہے؟ عزیر شاہ آیا فتح ہے جی، فتح دیو، ہاں قاری صاحب ہے، قاری حافظ نعمان صاحب ہے، انہاں آگے جی فتح ہے جی، حضرت صاحب تشریف لائے، انہاں آگے جی فتح ہے، چوتھا آیا پنجیرہ ہی آندا ہے اپنا فتح آدھا ہے۔ کیا نبی پاک نے انیار تعزیت کی تھی ہے؟ اڈو آدھا ہے جو تعزیت نبی دی سنت ہے، تے سنت ہو سی تا نبی دا طریقہ بھی ہو سی، اور طریقہ کتھے گیا؟ علماء سے پوچھ لیں، حضرت صاحب موجود ہیں اور آپ کے علاقے میں ہوں گے دیگر، اللہ دی قسم ہے میں تو حقیقت گل کر رہا ہوں، نبی پاک صلی اللہ علیہ وسلم تو اے جرا ساڑھے ہاں مروجہ طریقہ ہے نا تعزیت دا، اس دا ثبوت کوئی نہیں، اس کا ثبوت کوئی نہیں ہے۔ اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم جاتے تھے تعزیت کرنے، بالکل جاتے تھے، سنت عمل ہے، وہاں جا کے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم ایسے جملے آدھے ہیں، یہ جملہ نال او جیرے متاثرہ شخص ہوندے ہیں فوت شدہ دے ورثہ، ٹھیک ہے، یا لواحقین، انہاں دے دل نو ذرا حوصلہ آ جائے، ان للہ ما اخذ وَلَهُ مَا آتا، یہ رشہ اللہ لے لئیے، او اللہ دی ہائی، اسے عطا کیتی ہے، اسے واپس کر لئی، اللہ دا نظام انیا، اے میں اردو سریکی تاری سامنے پیش کر رہے ہیں تعزیت دا طریقہ، بھائی اللہ دا مال ہے، اللہ نے واپس لے لیا ہے، نظام کائنات انیا رہے، ہر بندے چلا جاؤنا ہے، صبر نال کم لو، پریشان نہ ہو، اللہ پاک اس صبر تے بھی تو انہوں بدلا دے سی، اے مفہوم ہے انہوں جملہ دا، اے تا کوئی نہیں بھائی، یہ رہی گیا ہے، او یہ ہوندے نا ورثہ میت دے، او سگریٹ چاہی بیٹھا ہوندہ ہے، سگریٹ رکھی وہ سگریٹ چاہی سوٹا روجہ آ گیا جی، تا فتح ہے جی، اس آکھیا اچھا مزے دی گل ہے، آیت ہی فتح ہے جو جانے تے فتح ہے، ایک کوئی نوی ہوں مسجد ہی بندہ بارے تا پہلو آکھے میں دعا منگنا وقت ونجے دعا منگے، چلو مسجد تا دعا منگن دی جا ہے، ادھر کوئی ثبوت ہو سی، اتھے کہہ رہا ثبوت ہے، اس واسطے فوت کی ہو گئی ہے نا، تعزیت تا ویسو نہ ویسو، او بھائی سنت ہے جاؤ، ٹھیک ہے سنت ہے اس پہ عمل کرو، 3 دن تک آپ جا سکتے ہو، مقامی لوگ، کوئی باہر تھا بندہ اس کے لیے بعد میں بھی اجازت ہے کہ وہ موقع پہ نہیں تھا بعد میں آیا، ٹھیک ہو گیا، تو جاؤ جا کے تعزیت کرو، لیکن اس رسم تو بچ سو، اے جی دعا اتھے منگتے ہوئے دعا دا ثبوت کوئی نہیں۔ ہوں اپنے موضوع تے ہو جی، اللہ ادعوا ربکم تضرعا وخفیا انہو لا يحب المعتدین، اللہ دے کول دعا کرو، ہن دعا کرن لگے پہلے کہ کرنا ہے، دعا دا طریقہ پہ دستام، گل یاد رکھے پچھلی گل، دعا دا طریقہ کہہ رہا ہے قبلے والے پاسے منہ کر کے بیٹھ جائے، میں آکھائی قبرستان ہے قبلے والے پاسے منہ کیتا کرو، اتھو ذرا سائڈ تے نکل گئے اپنے موضوع تے، دعا تو پہلے قبلے والے پاسے بہتر ہے منہ کر لو، نہیں ممکن تا خیر ہے کوئی حرج کوئی نہیں، اور دعا واسطے ہاتھ چاہو اپنے کنیاں دے سامنے برابر کر، انہیں کر کے بھی دعا نہ کرو تے ہنیں کر کے بھی دعا نہ کرو تے ہنیں کر کے بھی دعا نہ کرو، سونا ادب تے تعظیم نال، سونا احترام دے نال، اے دونوں ہاتھ بینہ من کے بھئی اپنے دونوں مونڈیاں دے سامنے کر کے ہاتھ انہیں اٹھا کے اللہ دی تعریف کرو، کہ کرو اللہ دی تعریف کرو، کہ یہ تعریف کرو تو ساکو الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین، اے بھی تعریف دے جملے نے، سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیرک، اے بھی تعریف دے جملے نے، اور بھی تعریف دے جملے ہو جرے تو انہوں قرآن چوان دے ہون یا حدیث چوان دے ہون، علماء کو لو سکھ لو، آج تک ساتھ اللہ دی تعریف دے جملے میں نہیں سکھ سکے، پر افسوس دا مقام ہے، اچھا دعا منگ دے وقت اللہ دی تعریف کرو، اللہ دی حمد و ثنا کرو، اور ادھا مٹ کرو جتنی اللہ توفیق دے، ایک دو جملے آکھو جتنا بھی وقت ہوئے ہو دے
مطابق اللہ دی تعریف کرو. ہن تساں دعا منگن لگے ہو, اپنی مناجات اللہ دے دربار وچ رکھن لگے ہو, تو اس تو پہلے درود پڑھ لو. پہلے اللہ دی حمد و ثنا وت درود پاک وت جا کے اپنی مناجات اللہ دے دربار دے اندر رکھو. تے اللہ دے دربار وچ پیش کرن تو بعد جس وقت ختم کرن لگو اس وقت اللہ دے نبی تے وت درود بھیجو. درود بھیج کے آخر تے آکھو آمین تے وت منہ تے ہاتھ پھیر لو. یہ دعا دا طریقہ ہے. منگسو انشاءاللہ یار. اچھا ہوں آؤ اگلی گل, ٹائم نیڑے لگ گیا ہے. دعا منگدے وقت بندہ بعض دفعہ اضطراری پوزیشن دے اندر ہوندا ہے, بہت زیادہ مجبور ہوندا ہے, بہت زیادہ پریشان ہوندا ہے. آپ نو کوئی پریشانی ہے یا بچے دی پریشانی ہے یا گھر والوں دی پریشانی ہے یا کسی بندے نو پریشانی ہے, بڑی اضطراری تے مجبوری والی کیفیت ہے. اس وقت بندے دا جی چاہندا ہے میں اللہ پاک نو واسطہ دے کے تے اللہ کول منگا, اللہ تینوں تیرے حبیب دا واسطہ ہے, تینوں جبرائیل دا واسطہ ہے, تینوں تیرے قرآن دا واسطہ ہے, تینوں فلاں بابے دا واسطہ ہے, میری دعائیاں قبول کر. بندے دا جی کر دے توجہ نال گل سن لے میرے بھائی, عقل گل جملہ تے عقیدہ سکھ کے چلا جا. توجہ نال گل سن. اللہ دے پاک پیغمبر نے فرمایا او بندیو سنو, یہ تہاڈا دل کرے کہ اسا اللہ دے کول دی ذات دا واسطہ دے کے دعا منگا, تے جدوں تساں واسطہ دیونا ہوے ہر موقع تے اللہ نو واسطہ نہیں دیونا, اللہ دی ذات دا واسطہ ہر موقع تے نہیں دیونا, بلکہ اللہ دی ذات دا واسطہ اس وقت دیونا جس وقت تساں اللہ دے کول جنت الفردوس منگ رہے ہو. کیا مطلب دنیا دی جتنے بھی چیزاں منگن لگو انج نہ کو اللہ تینوں تیری ذات دا واسطہ مینوں اے شے دے دے. فرمایا نہ آکھیا کرو میرے امتیو, ہاں ہکے موقع تے آکھیا کرو. کیڑا موقع؟ جس وقت آکھو اللہ تیری ذات دا واسطہ تو مہربانی کر تے میں گناہگار نو جنت عطا فرما دے. فرمایا اس وقت اللہ دا واسطہ دے سکدے ہو. تے نالے ایک اور گل بھی دسی, اللہ دے نبی نے فرمایا لوگو اللہ دے کول جدوں بھی جنت منگی کرو تا جنت الفردوس منگی کرو. کیری جنت کیوں؟ فرمایا اس واسطے فوقہ یا سقفہ عرش الرحمن, ساری دی ساری جنتاں اللہ دی جنتاں بڑیاں بے مثال جنتاں, لیکن سن لو او جیری جنت الفردوس ہے اس جنت الفردوس دا عرش او جنت الفردوس دا چھت اللہ دا عرش ہے. اللہ دا گوانڈ تے اللہ دا پڑوس مل ویندا ہے. اس واسطے اللہ دے کول ایو گل منگی کرو, اللہ پاکا مینوں جنت الفردوس عطا فرما. مولا اے جتنے بھی ساتھی بیٹھے ہیں اللہ دا واسطہ نے آمین آکھیا رے, ہو سکدا ایو قبولیت دا وقت ہوے تہاڈا تے میرا بیڑا پار ہو ونجے. میں سچے دل نال دعا منگدا تساں آمین آکھنا. اللہ اساں سارے کمزور ہاں, اساں سارے گناہگار ہاں, اساں بڑے گھٹیا تے بڑے کمینے لوگ ہاں. اللہ تیرے گھر دے اندر بیٹھ کے تیری ذات دا واسطہ دے کے درخواست کر دے ہاں, اللہ اپنی ذات دا واسطے یہ سانو بغیر حساب کتاب دے جنت الفردوس عطا فرما. انشاءاللہ قبولیت دا وقت ہوئے. اللہ اکبر. ہون اگلی گل, بعض لوگ اس گل دے قائل ہیں کہ جی دعا دے اندر وسیلہ دیونا چاہیے. وسیلے لی گل انشاءاللہ مک گئی تو سارا بیان ہی مک ویسی حاج دا. وسیلہ دیونا چاہیے. یاد رکھو بھائی, وسیلہ 4 قسمیں دے. کتنی قسمہ؟ توجہ کرنی ہے انشاءاللہ. ہو سکتا ہے آپ کے اسٹیج پہ پہلے کئی دفعہ بیان ہوا ہو سکتا ہے نہ بھی ممکن ہے, ٹھیک ہے, لیکن توجہ کرنی ذرا. وسیلہ کتنی قسمہ دا؟ 4 قسمہ دا. 3 قسمہ دا وسیلہ جائز ہے تے 1 قسم دا وسیلہ حرام ہے. کتنی قسمہ دا جائز ہے؟ اے میں تاں پوچھدا پیاں بھی تاکہ یاد تھی ونجے اللہ کرے.
ٹوٹل وسیلے کتنی قسم دے؟ 4. 3 قسم دے وسیلے جائز، 1 قسم دا وسیلہ حرام. ہن پہلے جائز سنو ود حرام دی آخر تے گل کرساں، قرآن دے حوالے نال گل کراں تاکہ اللہ پاک سانو سمجھا دے. اللہ ناواں پارا ہے پہلی قسم دا، انہاں تیناں وچوں پہلی قسم دا وسیلہ جیڑا جائز ہے او کیڑا وسیلہ ہے؟ فرمایا او وسیلہ ہے اللہ دے نام دا وسیلہ. کیدا وسیلہ؟ اللہ دے نام دا وسیلہ. اور جی میں اللہ پاک نے تے نویں پارے دے اندر سورۃ اعراف دے اندر کے فرمایا ہے، میں حوالہ بھی تانوں دس دینا، 180 نمبر دی آیت 180 نمبر کی آیت ہے، سورۃ اعراف ہے، نواں پارا ہے. اللہ پاک نے کیا فرمایا کہ اللہ کو وللہ الاسماء فدعوا بها وذروا الذين يلحدون في اسمائه سيجزون ما كانوا يعملون. 180 نمبر دی آیت ہی دوبارہ سن لیں، 180 نمبر 180 نمبر سورت اعراف. حضرت صاحب تو انہوں وکھا بھی سکتے ہیں، حافظ صاحب بھی بیٹھے نے تو انہوں سنا سکتے ہیں. تو جرا وَلِلَّهِ اور لوگوں اللہ واسطے ہی کیا چیزاں اسماء الحسنہ سارے نام سونے سونے، اللہ دے نام سارے سونے سونے نائن، اللہ دے نام سارے بڑے سونے ہیں. اور جرے قرآن دے شروع دے اندر آندے 99 یا 100 یا 101 نا وہ اللہ دے صفاتی نا ہے. لیکن گل یاد رکھو توجہ نال، اللہ پاک و ذات ہے، اللہ پاک و ذات ہے جری لا محدود ہے، او دی کوئی انتہا کوئی نہیں، اس دے کمالاں دی بھی انتہا کوئی نہیں، او دی صفتاں دی بھی انتہا کوئی نہیں. اللہ فرمایا قل لو کان البحر مدادا لکلمات ربی لنفد البحر قبل ان تنفد کلمات ربی. اور لوگو 7 سمندر سیائی بن ونجن نالے ایک ہوری بن جائے، دنیا تے 7 سمندر ہیں، اللہ کا ایک ہوری کتھوں لے آؤ، سارے لے کے انہوں نے سیائی بنا لو. تے وقت فرمایا کلمات ربی ہی تو اللہ دی رحمت اللہ دی صفتاں لکھنا شروع کر دیو. درخت کلمہ بن ونجن انہوں نے لکھنا شروع کر دیو، تساں ہی مک سکدے ہو، سیائیاں مک سکدیاں، کلمہ ختم ہو سکدیاں، اللہ دے کمالاں والے جملے ختم نہیں ہو سکدے. لیکن اے جرے کمال اللہ دے لکھے 99 یاد کر لو، انہاں دا بڑا مقام ہے. توجہ نال وَلِلَّهِ الْأَسْمَاءُ الْحُسْنَى، اللہ دے سارے نام بڑے سونے سونے ہیں. اللہ پاکا ود کے کریے، اللہ فرمایا فَدْعُوهُ، او دعا تو انہیں پکارو، دعا کرو، فَدْعُوهُ فَدْعُوهُ، اللہ دے کول دعا کرو. کیوں کریے؟ اللہ فرمایا بِهَا اسماء الحسنہ. اور میرے بندیوں سننا، اللہ دے سارے نام سونے سونے نے، جب بھی تساں دعا منگی کرو اللہ نو اللہ دے ناماں دا حوالہ دے کے دعا منگی کرو، اللہ دے نامہ دا وسیلہ دے کے. اے پہلا وسیلہ یہ چھڑا جائز نہیں حکم ہے، یہ چھڑا جائز نہیں حکم ہے. اللہ کہ اب اس دے اللہ دے نامہ دے وسیلے نال دعا منگی کرو. یا غفار، یہ کہہ دینا ہے سچے دل نال سو کہہ دینا ہے اللہ یا غفار اغفر لی، اللہ معاف کرنے والے آمینو معاف کر. یا وہاب، او جھولیاں بھرنے والے میری جھولی نو بھر دے. یا رزاق، اور رزق دے والے مینو بھی رزق دے دے. او یا مومن، یا محیمن، یا عزیز، یا جبار، یا متکبر وغیرہ وغیرہ بہت سارے نام ہیں. ان حوالے ان ناموں یاد کرو، اللہ دے ناموں دے حوالے دے دے کے اللہ کول دعا منگی کرو. اے پہلا وسیلہ جائز ہے.
سمجھ آئی گل دی ہوں ایک کرے سو انشاءاللہ اپنے سو اور اگلے گل اگلا مرحلہ دوسرا مرحلہ دوسری قسم دا وسیلہ اور جیرا جائز ہے قرآن و سنت تو ثابت ہے. توجہ نال گل سن لو کیڑا وسیلہ دوسرا وسیلہ ہے کہ جس وقت تساں کوئی عمل کرو کوئی نیکی دا کم کرو تے نیکی دا کم کرن تو بعد اللہ دے دربار دے اندر درخواست کرو مولا اے جڑا میں درس قرآن اتھے دیندا پیا پنڈی گھیب دے اندر مولا قبول کر دے دی برکت نال میرے سارے گناہ معاف فرما. انہیں نماز پڑھی ہے اللہ میں نماز پڑھی ہے تیری رضا واسطے پڑھی ہے اللہ انہوں قبول کر لے دے دی برکت نال میرا فلاں مسئلہ حل کر لے. دو نفل صلاۃ الحاجہ چا پڑھے نہیں یا کوئی پیسہ روپیہ دانے آٹا پھلی دانا شانا کوئی چیز اللہ دی رضا واسطے کہ غریب نو جا دیتے نہیں یاد رکھ. اور جس وقت بھی کوئی عمل چا کرے عمل کرن تو بعد اللہ دے دربار دے اندر درخواست دے مولا اے عمل میں کیتا ہے اے دی برکت نال میرا فلاں کم تو کر دے. اے دوسرا وسیلہ ہی عمل دا وسیلہ کیویں جائز ہے دلیل ثبوت. پہلی دلیل میں ساری تفصیل نہیں کر سکتا ٹائم تھوڑا ہے. پہلی دلیل ہے ابراہیم علیہ السلام نے بیت اللہ تعمیر کیتا کہ کوئی نہ خانہ کعبہ بیت اللہ شریف کیا تعمیر کیتا ابراہیم علیہ السلام نے. او پہلے فرشتہ تعمیر کیتا ہے وقت آدم علیہ السلام تعمیر کیتا وقت حضرت ابراہیم علیہ السلام تعمیر کیتا وقت مکہ دے قریشیاں تعمیر کیتا وقت حضور صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت زبیر رضی اللہ تعمیر کیتا وقت حجاج بن یوسف وغیرہ وغیرہ دی لمبی تعمیر دا بڑا ایک لمبی تفصیل ہسٹری ہے. بہرحال مختصر ابراہیم علیہ السلام مستری ہے اسماعیل علیہ السلام مزدور ہے اور کوازا دیو جس تے مستری چار کے کام کریں دین ہاں کیا دیو جی کوازا. کمال دیکھو نا بندے ہی آلہ جیری شے بندی پئی ہے او بھی آلہ. اللہ کا کوازا ہی میں ایو جا بنایا جیرا دنیا تے کہہ نہیں بنایا. کیرا کوازا فرمایا حجر اسود او جنت والا پتھر اللہ نہ مقام ابراہیم او جرا پتھر ہے او پتھر میں بنایا تے ایو جا بنایا کہ ابراہیم نو اچا ہونا ہویا تا پتھر خود بخود اچا ہویندا ہے. ابراہیم پیغمبر نو تلے آنا ہویا تا پتھر بھی تلے آویندا ہے. فرمایا مقام ابراہیم آج بھی وہ نقش انہیں ذرا سوچو تھوڑا جا توجہ کرو بھئی پتھر دے اندر بھی کدے کہیں دے پیر لکھے بھئی نشان بن گیا ہوئے. بیت اللہ بناوان تے کتنا ٹائم لگا ہو سی کتنے مہینہ یہ کوئی دو باپ بیٹے جو ہن مہینہ ڈیڑھ لگا ہو سی ایک مہینہ بندے ایک جگہ تے چڑھے تے اے تے نہیں ہوندا بے اودے وچ پیر بندے دے پتھرے چ لے ونجن نہیں ہوندا. لیکن اللہ پاک نے نشانی رکھنی آئی. آج بھی جا کے دیکھو مطاف دے اندر وہ بہترین کیبن دے اندر شیشے دے اندر موجود ہے اوتے سیدنا ابراہیم علیہ السلام دا پیر دا نقش موجود ہے. اللہ فرمایا بیت اللہ میرا بنیندہ پیائی ہائی بھی بڑا اچھا بندہ اس واسطے جیرا میں کوازا بنایا وہ بھی آٹومیٹک بنایا تاکہ دنیا دے وچے کوئی آ کے ناز نہ کرے بھئی دنیا میں بڑی ٹیکنالوجی آ گئی ہے جی دور سے بیٹھ کے صرف انڈیکیٹ کرتے ہیں صرف جو بٹن دباتے ہیں ہیڈرولک سسٹم ہے اوپر چلے جاتا ہے پھر نیچے آ جاتی ہے لفٹ سسٹم ہے. نہیں یہ تواریاں ٹیکنالوجیاں ہون دیاں آج تو ہزارہ سال پہلے اللہ پاک نے اپنے ابراہیم نو یہ ٹیکنالوجی دیتی آئی. حقیقت ہے میں نے ایک جگہ اسی موضوع پہ بیان کیا تھا صرف کہ سلیمان علیہ السلام نے اللہ تخت تائیں بلھایا تو مت کوئی آکے بھئی اساں جہاز بنا لیا ہے ہاں اساں فلانی شے بنا لئیے تو ہون بھئی اساں بڑے اچھے ہو گئے ہیں تو اساں بڑی ترقی کر گیا. فرمایا سن لو تمہاری جہالت ہے تو اساں جتنے بھی ہو جاؤ اساں سلیمان علیہ السلام نے بغیر پٹرول دے بغیر آئل کے بغیر فیول کے بغیر ایندھن کے بغیر گیس کے اپنی قدرت کے ساتھ ہوا کے دوش میں سفر کرایا. متا تو سا خوش ہو بھئی ایسا مہرینہ بنا کے نا آبدوزہ بنا کے سمندر دی تہ تلے سفر کریں دیا. فرمایا ایسا پہلے توارے دروازے بند کر دیتے اپنے یونس نو 40 دیہارے بچی دے پیٹ مہرین دے اندر آبدوزہ بلا کے سارے سفر کرائے. ایسا متا تو انہوں خیال ہوئے کہ ایسا چند تے چڑھ ویسا ایسا مریخ تے پہنچ ویسا ایسا فلان جگہ تے پہنچ ویسا. فرمایا ایسا اپنے محمد نو 7 آسمانہ تو اتے پہنچا کے ساری دنیا نو محمد دے پیرا تلے لتاڑ کے رکھ دیتا ہے تو دنیا نو سمجھا دیتا ہے تو سا جتنے بھی ترقی کرو میرے محمد دے پیروں نال بھی نہیں مل سکتا ہے. اللہ اکبر.
ابراہیم علیہ السلام بیت اللہ تعمیر پہ کر دیں جی، تعمیر ہویا، تعمیر کرنے تو بعد آدن ربنا، پہلا پارا ہی آخری رکوع ہے، آخری رکوع شروع ہونا آخری تو پہلا رکوع ہے، اور ربنا تقبل منا، اللہ فرماتا ہے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلَ، پونے 4 جماعت ہے تو انہوں 5-7 منٹ دساں وضو واسطے، ٹھیک ہے یار میرا سفر تو کم از کم کوئی اس لائق تو بنے نا تاکہ میں کچھ تو اللہ کے خزانے سے لے کے جاؤں رحمت، ٹھیک ہے میں جو 4 گلا ٹوٹ کے سنا کے چلا جاؤں تو کوئی فائدہ ہے آمن دا، ایڈے پورو 28 گھنٹہ دا سفر کیتا ہے تو چلائی بھی میں آپ ہی گڈی تو ہونی آپ چلاؤنی ہے، توجہ وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ بیت اللہ تعمیر کیتا، اللہ ہن بنا لے یسا بیت اللہ، تقبل منا، اللہ محنت ساڈے ذمے، توجہ مزدوریاں ساڈے ذمے، محنتاں ساڈے ذمے، اینا دے بدلے دیونا تیرے ذمے۔ نماز پڑھیے اللہ میں محنت کی ہے، نماز پڑھیے، کم دھندہ چھوڑے تے اپنا دنیا دا کاروبار چھوڑے، اللہ اے میرا حق ہے، اجر دیونا تیرا حق ہے، ٹھیک ہے۔ ابراہیم علیہ السلام آدن ربنا تقبل منا انکا انت السمیع العلیم، اللہ میرا ایک قبول فرما لے عمل، اے میرے پتر تے میں رل کے تیرا گھر بنایا، اس تو ثابت ہویا نیکی کر کے، عمل صالح کر کے، چنگا کام کر کے اللہ دے دربار دے اندر اسے چنگے کام دا وسیلہ چا پیش کرنا، اللہ اس نو قبول کرتے ساری نجات دا ذریعہ بنا، ایک کام کرنا ثابت ہے۔ ایک حدیث بخاری شریف دی، 3 بندے آ رہے ہیں، موسم خراب ہے، غار چلے گئے، لمبا واقعہ میں لمبا تفصیل نہیں کرتا، مختصر غار چلے گئے، اور تو ایک چٹان رڑی، وہ آ کے دروازے تے آ گئی، وہ اپنی غار دے دروازے تے آ کے دروازہ بند کر دیتا، راستہ بند ہو گیا، کوئی آپشن نہیں باہر نکلن دا، یہ بیچارے بڑے پریشان ہے، پہلے تو بڑی بندہ جی میں وسیلے اپنے دا کوشش کریں دا زور لیندہ ہے، کوئی حد پلے کام نہیں ہویا، موت نظر آندی پئی ہے، تینہ مشورہ کیتا ہے بھئی یار یہ حدیث ہے، تینوں نے مشورہ کیا بھئی یار ایسا کرتے ہیں، اللہ کے دربار میں نا اپنے عمل کا واسطہ پیش کرتے ہیں، یہ میرا نبی تاں ہی سنویندہ پہ ہے تاکہ میری امتی بھی اپنے عمل تو بعد اللہ کے دربار ایک عمل دا واسطہ پیش کرن، اگر یا اللہ میں فلانا کام کیتا ہے، دوسرا کہ یا اللہ فلانا کام کیتا ہے، تیسرا کہ فلانا کام کیتا ہے، 3 کام مشہور بات ہے آپ نے سنی ہوگی۔ بہرحال اللہ کے نبی نے فرمایا جس وقت 3 بندے آخری بندے ایک گل پیش کی تھی اللہ کے دربار اتنا راستہ مل گیا جو انہوں نے نجات مل گئی تے بچ گئے، ایک تاں واسطے سنائیے میرے نبی نے کہ میری امت دے لوگ بھی ایک 3 قسم دا دوسری قسم دا جیرا وسیلہ ہے کہ اپنے عمل دے نال اللہ دے دربار ایک وسیلہ دے کے عمل دا دعا منگو، اے بھی جائز ہے۔ 2 وسیلے ہو گئے، 3 وسیلہ سنو، 3 وسیلہ، یہ توجہ کرو یار میری طرف، اب آپ تھک گئے ہیں مجھے پتا ہے لیکن توجہ کرو، 3 قسم دا وسیلہ جیرا جائز ہے، اور کیرا جائز ہے، کوئی عالم ہے، کوئی مولوی ہے، کوئی قاری صاحب ہے، کوئی شیخ ہے، کوئی مرشد ہے، کوئی اللہ کا نیک بندہ ہے، کوئی صحابی ہے یا پھر نبی ہے یا پھر کوئی ولی ہے، اگر وہ زندہ موجود ہوئے تو آدھے سامنے اس دے کول چلے جاؤ تو سنا کو جناب اللہ دے دربار میرے واسطے دعا کرو، اللہ پاک میرا ایک مسئلہ حل کر دے وے، فرمایا اے وسیلہ کہ نیک بندے نو آکھنا میرے واسطے دعا کر، اے بھی جائز ہے، اے بھی میں مثال دے ماں سمجھ آسی، ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے دوڑے یا رسول اللہ میری ماں اجے کفر دے، توجہ کر، میری ماں اجے کفر دے، مہربانی کرو میری اماں واسطے تساں دعا کرو، متا میری اماں دو اللہ پاک ہدایت عطا کر۔ اے اور وسیلہ نبی والا، نبی زندہ موجود ہے،
یا رسول اللہ میری اما واسطے تساں دعا کرو. صحابہ فرماندے ابو ہریرہ نے آکھیا تے نبی سونے دے ہاتھ چال ہے تے نبی کہہ کولو منگیا کہہ کولو تے اساں کہہ کولو منگنا چاہیے سانو اللہ کول منگنا چاہیے. مطلب کوئی قبر تے جھنڈی تے شجر تے حجر تے پتھر تے فلاں تے بابا تے شاہ دولت تے شاہ فلانا تے شاہ جمال تے فلاں فلاں کوئی دعا نہیں سننے کے قابل. دعا سننے والا اکیلا کون ہے؟ اللہ دے نبی نے اللہ کول منگی دعا تے اللہ مہدے ابی ہریرہ اللہ ابو ہریرہ دی والدہ نو ایمان عطا فرما. صحابہ فرمائندے نے کمال دی گل دیکھو ذرا. صحابہ فرمائندے نے بھئی نبی پاک نے ہاتھ چاہے نبی پاک نے انہیں ہاتھ چاہے ابو ہریرہ کھڑا نہیں ہویا دوڑ پہ دوڑ کے اپنے دروازے تے آئے. دروازہ کھولن لگیا تا دروازہ بندے لا کے کنڈیے چٹکی لگی ہے. ابو ہریرہ نے دروازہ کھڑکاون دی کوشش کی تھی تے انہیں آواز آئی ہے جی میں پانی تلے گردہ پیا ہوئے کوئی غسل پیا کرندہ ہوئے غسل پیا کرندہ ہوئے. ابو ہریرہ دی والدہ اندروں آواز دیتی ابو ہریرہ رکون میں غسل کر رہا ود کنڈی کھول دیا. ابو ہریرہ دن صحابیو اللہ دی قسم ماں دی آواز میرے کنتے پہنچی میرے دل فیصلہ کیتا ہے محمد دا تیر نشانے تے لگ گئے. اللہ اکبر. دروازہ کھولیا تھوڑی دیر کھول رہے ابو ہریرہ دروازہ کھولیا اما جی جس وقت دروازہ کھولا ابو ہریرہ اندر داخل ہوئے تما دی منہ وچوں نکل رہا ہے اشہد اللہ. سارے پڑھو یار یہ کوئی میرا نام ہے آپ کے قیمتی آپ کے کام آنے والا جملہ ہے. ابو ہریرہ دی وہاں کھڑی پڑھ دیئے اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ رسولہ. صحابہ کرام بعد دے اندر پوچھ دے ہوں ابو ہریرہ نبی پاک نو جو دعا دا کھیئی وقت دوڑ کیوں پہ توجہ کر او ابو ہریرہ نبی پاک نو دعا دا کے دوڑ کیوں پہ. ابو ہریرہ دے میں تاں دوڑیا میں چیک کردہ پیام کہ محمد دی دعا دی سپیڈ زیادہ ہے یا میں ابو ہریرہ دی سپیڈ زیادہ ہے. کیا مطلب ابو ہریرہ فرماندے میں چیک کرنا چاہتا محمد دی دعا عرشہ تو پھر کے کہ میری ماں دے اندر ہدایت پہلے آندی ہے یا میں پہلے گھر بینا آدھے اللہ دی قسم میں اجے گھر پہنچانا میری ماں دے دل دے اندر اللہ ہدایت پہلے پہنچا دیتی ہے. ہاں ہن نبی دی زبان جو دعا نکلے اللہ قبول کیتی تے ابو ہریرہ دی ماں دا کام بن گیا. ابو ہریرہ خود بھی منگ سکدا آئی پر وسیلہ اختیار کیتا محمد والا صلی اللہ علیہ. آخری گل اے ترے قسمہ وسیلے دیاں ہو گئیاں جیریاں جائز جائز انہ دا تاکید بھی ہے تے کرنا بھی چاہیے اسا بعض مقامات تے کر دے بھی ہاں. اچھا اے طرح قسمت جائز ہو گئیاں. ہن چوتھی قسم جیری ناجائز دعا دے اندر وسیلے دی او کیڑی وسیلے دی دعا او کیڑی قسم ہے جیری ناجائز توجہ نال کسے فوت شدہ بندے دا سمجھ آ رہی بات کی کسے فوت شدہ ہستی دی چاہے نبی ہوئے چاہے صحابی ہوئے چاہے ولی ہوئے چاہے کوئی غوث کتب ابدال دے ملا بڑا چھوٹا ہوئے چاہے کوئی بندہ بھی ہوئے اللہ دی قسم اگر او فوت ہو چکا ہوئے او دنیا تو رخصت ہو چکا ہوئے وقت بندہ او دی قبر تے جا کے او دے مزار تے جا کے آکے اے بابا میری تیرے اگے تے تیری اللہ دے اگے شریعت دیئے حرام ہے چھڑا حرام ہے فرمایا شرک ہے. کیوں پردیاں دے وچوں سنن والا کلا کا اے تا مٹی دے پردے چلا گئی برزخ تے پردے چلا گئی برزخ آدھے پردے نو ہیں
اتھے چلا گیا. اتھو والی ہستی جتنی بھی آلہ کیوں نہ ہوئے دنیا والے دی پکار سن سکدی کوئی نہیں. ہن راندن 16 منٹ مکا دیواں گل. ہاں ہن اذان شدان بھی دیونی ہے, ہن مکا دیواں. اتنا کافی ہے جی, اتنا کافی ہے جی. بہرحال مختصر خلاصہ سن لو گل دا, ایک ادھے منٹ دے اندر تے وقت گل مکائیے. خلاصہ اے ہے ماشاءاللہ حافظ کلیم اللہ یہ تھوڑے سامنے بیٹھا ہے, حضرت صاحب دا صاحبزادہ ہے. اس نے قرآن نو اپنے سینے سجایا ہے. قرآن جی میں مبارک ہے نا, ان یار اس دے نال جیری شے ملدی جاندی ہے او بھی مبارک بندی جاندی ہے. مبارک میں نہیں برکت نال بھری ہوئی. مبارک اسا مفعول دسی گیا جی. مبارک برکت نال بھری ہوئی. کیویں؟ رمضان مہینے دی نسبت قرآن نال ہوئی. رمضان برکت نال بھرا گیا کہ کوئی نہ بھرا گیا نا. اچھا لیلۃ القدر دی نسبت قرآن نال ہوئی, برکت نال بھری کہ کوئی نہ بھری نا. اچھا اس تو بعد اے امت ساری امتاں نالو افضل تاں ہوئی جو قرآن نال نسبت ہوئی. برکتاں ملیاں کہ کوئی نہ ملیا نا. اے نبی محمد صلی اللہ علیہ وسلم سارے نبیاں دا سردار بنیا ہے قرآن دی برکت نال. اے برکت آئی کہ کوئی نہ. انجے جنجے کوئی شے بھی ہے اس دی نسبت قرآن نال ہو ونجے تا او برکتاں والی بندی ویندی ہے. یقین کرو میں تعریف جھوٹی نہیں کر رہا, خوشامد نہیں کر رہا. خوشامد حرام ہوندی ہے. میں تانوں حقیقت کہہ رہا, جس بندے دے دل دے اندر بھی اللہ دا قرآن موجود ہے او بھی برکت نال بھری ویندا ہے. الحمدللہ حافظ کلیم اللہ اے بھی برکت نال بھری گیا ہے. لیکن مزید ضرورت ہے, مزید ضرورت ہے. بے چھڑا قرآن نو اتنے سینے محفوظ کر کے دے بندہ بات اپنے دنیا داری چ لگ جائے نا. جس طرح ان کے والد گرامی کی طلب ہے کہ اللہ ان کے بیٹے کو قرآن و سنت کی سمجھ نصیب فرمائے. دعا کرو اللہ انہ دے بیٹے نو بھی سمجھ نصیب فرمائے, اسانو بھی تے اساڈی آل اولاداں نو بھی اللہ قرآن و سنت دی سمجھ نصیب فرمائے.